کچھ ہوندا سی، دل کردا سیگا چیکاں ماردا بندہ باہر نکل جاوے۔ اینا کو مطلب کہ کچرا سیگا۔ کچرے توں فیر نا بندے دا دل نا پریشان رہندا، جدوں صفائی ہو جاوے دل وی صاف ہو جاندا، اینج سکون آ جاندا وا کہ واقعی یار صفائی کیتی ہوئی اے۔ اچھا۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے وے وے وے، اے وے وے۔ آ دیکھ، آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک سانوں خوش رکھے۔ اللہ پاک، ادھر وی شور، ادھر ہس نہیں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اسے دے نال جی اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ او بس، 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 انٹرو پے گئی اے۔ ایہہ بکرے دا گوشت امی واسطے آ گیا ہن، ٹھیک اے۔ گردن دا لیاندا، صاف ستھرا اوہنے سوہنا بنا کے دتا۔ ایہنوں ہن دھو لا تے جداں ہی ہن اگ بلدی پئی، باجی روٹیاں پکا کے ویہلی ہوندی نا، تے اتے لکڑاں دے رکھ دئیے۔ پر ناشتہ کر لئیے۔ ہاں، نالے باجی نوں پچھ لویں کیہڑی کیہڑی شے پانی، اوداں ہی پا کے نا، انج طاقت، امی میں کہنا کہ صحت مند ہو جاوے، اللہ کرے۔ کیہڑا لاک کہہ رہی؟ لاک لگا نہیں ایہدا؟ نہیں۔ کتھوں لاک لانا؟ مینوں تیری گل دی سمجھ نہیں آئی۔ میں کدس کیہڑا لاک کرنی؟ جیہڑا لاک تھا۔ اچھا، لگا تو ہے۔ ایہہ دیکھاں، لگا تو ہے۔ اچھا، ایہہ ہور بڑا کرنا اے؟ لگ گیا۔ تھلوں۔ نہیں، نہیں، صحیح اے۔ پچھے نوں۔ پچھے نوں اے۔ نہیں ہے؟ ہاں۔ اچھا۔ چل، ہن بھجا۔ موجاں کر، کھیل ہن۔ حیا تاں بہندی نہیں وچ، ہیں؟ نہیں بیٹھی، بٹھا کے ویکھی سی کڑی۔ اچھا۔ آہ کی بنان لگے ہو آنڈیاں دا باجی؟ آملیٹ۔ آملیٹ؟ گڈ ہو گیا۔ مٹھا پراٹھا بن رہیا سلطان، ٹینشن نہ لے۔ او دیکھ، مما تیری بنا رہی ہے۔ ادھر آ جا، ادھر آ جا، کیا کر رہی؟ ادھر آ جا۔ ہولی ہولی، ہولی ہولی سلطان، ہولی ہولی۔ مقدس، مرچاں ٹماٹر کتنے روپے منگ رہی آ؟ ہاں، مرچاں وی کڈھ لا، ٹماٹر وی، دھنیا وی پیا ہونا اے نا۔ بس مکدا ہی نہیں۔ دھونے آ؟ سان، ایہنوں پانی پلا۔ پانی نہیں، ویسے جی نہیں کردی تے ماں چ۔ دند نکل رہے ایہدے وی، ایہہ وی چڑچڑی ہیگی۔ روٹی سلطان دے لے کے۔ آسان ہو گیا، جنت نوں دیکھ۔ اچھا، آہ ماشاءاللہ جنت وچ جتھے بہاتی سکون نال بہندی۔ تے آہ تاں آ رکھیا وا فریج چ؟ ہاں جی، رکھیا۔ الحمدللہ جی، ناشتہ تیار ہو گیا۔ میں تے آپی نے مل کے ناشتہ جیہڑا تیار کیتا وا تے آملیٹ وغیرہ وی آپی نے تیار کر لیا۔ ہن نا وی سالن تیار، گرم کرن دے، تے اس توں بعد میں تائی ساری تے سارا کھانا رکھدے آں تے سارے جنے مل کے تے ناشتہ کراں گے۔ تے ماشاءاللہ اج ناشتے چ بہت مزہ آ۔ سلطان نے جی اپنی مٹھی روٹی بنوائی آ، دیکھو۔ کھا لئی سلطان؟ سالن اینا مزیدار سی کہ راتی بائی ہوری تے باجی ہوری آئے نا، اسی ساریاں نے چمچاں نال کھادا سالن، یقین کر۔ نہیں، نہیں۔ بہت مزیدار سی۔ چمچیاں توں علاوہ وی جیہڑا گوشت کھا کھا کے نا، ہاں، خراب ہوئے پئے سی، معدے خراب ہوئے پئے۔ معدے خراب ہوئے پئے، یقین کر جاؤ۔ ساڈے ورگے نے بھاویں کدی کھادا نہیں کھادا ولیمے تے شادیاں تے۔ کی؟ بار بار نہیں، اک واری جیویں اج کھا لیا نا، فیر نہیں۔ ایداں ہی اے واقعی، اک واری کھا ہونا، اس توں بعد کھا ہی نہیں ہونا۔ جیہڑے نا شادیاں دے انہاں دے وچ انہاں نے ٹیسٹ واسطے مصالحے بہت تیز پائے۔ بہت تیز۔ یقین کر جا، میرا خیال اے کہ میں مہندی، برات، ولیمے تے اک میرے خیال اے کہ اینا اک برابر ڈبہ ہی سالن دی، یعنی کہ 10 توں 8، 10 بوٹیاں کھادیاں ہونیاں تن فنکشن۔ نہیں، نہیں، اک ڈبہ، 8 توں 10 بوٹیاں کھادیاں ہونیاں۔ واقعی نہیں کھادا جاندا۔ نالے ہن خوراک اوہ ہے نہیں، جدوں تے بیمار ہویا نا میں، اودوں دی خوراک گھٹ گئی۔ وی تیار ہویا پیا۔ ہاں جی امی، دہی صحیح سی؟ ہیں؟ مزہ آ رہیا روٹی کھان دا کہ نہیں آ رہیا؟ صحیح۔ مزہ آ رہیا؟ ہن بنانے تہاڈے واسطے، ہن روٹی کھا لو، ہیں؟ آہ صحیح کیتا، توا لاہ دتا اتوں تے اوہ دیگچی وچ اگ دے رکھ دتی، ہن ایداں ای گرم رہوے گی۔ ہاں جی، روٹی کھاندے تاں روٹی نال فیر پا لاں گے بعد چ۔ ہاں۔ گل نے وی آ جانا ہے نا جنت گل، ایسے ہی ہے نا؟ لو جی، ساڈا دسترخوان لگ گیا۔ اوہ ملنگی لگیا ای ہویا کھان۔ او بہتا نہ کھائیں، بیمار ہو جائیں گا۔ ہتھ دھو لا لئیے۔ چل بس، بس، بس۔ میں دہی امی دی کہہ رہیا، توں چینی پا، تینوں تاں نہیں روکیا، توں چینی گھٹا دتی اے سائیں۔ نہیں، میں دہی دا کہہ رہیا سی۔ اے لو امی، ہور لے لو۔ کھانا جی الحمدللہ ساڈا تیار ہو گیا ناشتہ۔ تے پنڈاں دے وچ ناشتہ تاں نہیں ہوندا جی، جیویں دوپہر نوں یا رات نوں کھائی دی، اونی صبح کھائی دی اے۔ شہراں دا ناشتہ ہوندا بریڈ تے انڈا۔ الحمدللہ جی، ناشتہ وغیرہ مہماناں نوں کروا تا سی۔ مہمان ہن تیاری کر کے تے چلے گئے واپس گھر نوں۔ تے بسترے جیہڑے سی نا، پیٹی چوں کڈھے سیگے، تے بعد چ نا فیر میں پیٹی دوبارہ نہیں کھولی، میں فیر ایداں ای نا اپر رکھ دتے، بسترے رکھ کے اپر چادر پا دتی تاکہ نا مٹی گھٹے توں وی بچے رہن گے بسترے۔ جدوں فیر کسے دن پیٹی کھولی تے اوہدے وچ رکھ داں گے۔ الحمدللہ جی، دوسرا کم تاں باقی ہوندے رہن گے، پر جیہڑا نا سب توں پہلے منہ مٹھا کر لینا، کیونکہ جیہڑا کل مٹھیائی آئی سی نا، آپی ہونی لے کے آئے سی، تے کہندے کہ نا ہن سارے نے بہہ کے نا تے کھانے، کیونکہ کھانا کھادے نوں تاں کافی دیر ہو گئی اے۔ علی بابا والے نے۔ علی بھائی سویٹس اینڈ بیکر۔ ایہہ کوئی نویں بنی اے میرے خیال ہے نا؟ ہاں جی۔ نہیں، علی بابا والیاں دی نا دو دکاناں بنیاں نا، ایہہ نویں والی دکان چوں۔ اتے اٹھو، ہن لیٹ گئے او ماں۔ پلیٹ تے تسی رکھی سی مٹھیائی کھان واسطے، تے ہن تسی سر دے پلیٹ تے سر رکھ کے تے لمے پے گئے۔ اتوں ٹھیک ہو۔ میں ڈیوا تو بنا رہا۔ چلو، کرو بسم اللہ۔ جنی کھانی تسی پا لو، ساری کھانی ساری کھا لو، ادھی لینی ادھی لے لو، جنی مرضی لے لو۔ لے، اسی کدوں کہیا امی تسی مجھ او؟ ہن ہور لینی؟ چل۔ ہور وی کوئی لے لو۔ چل جی، ایہنوں بند کر، پانی کول رکھ۔ مٹھیائی دے اک لڈو پورا منہ چ پا کے تے پانی دا گھٹ بھراں گے تاکہ جلدی ختم ہو جائے۔ کیوں امی، پانی رکھنا تسی کول؟ توں وی رکھنا پانی؟ ایویں جی مذاق کر رہے آں اسی آپس وچ۔ مقدس یار، ہن کنی کو دیر لگے گی صفائی کر؟ تھوڑی دیر۔ باہروں وی جھاڑو شاڑو پھیرن والا پیا اج۔ کل پھیرنا سی، کل پھیر ای نہیں گیا، کل مہمان آ گیا اج۔ تے اج لازمی پھیر لئیں، کیونکہ کوئی پتہ نہیں مہمان آئے، آندے جاندے پئے مہمان۔ چیز جی دیکھو، کھلری پئی اوداں ای۔ اندر تاں ہن میرے خیال، اندر تاں کلیئر کر لیا؟ کردی پئی۔ اندروں صفائی کر لینی سی، ڈسٹنگ تے فیر ایہنوں رکھنا سی، فیر ایہنوں مٹی پے جانی۔ نہیں، کمرے چ کر لئی۔ ساری ہو گئی؟ چلو۔ کپڑے وی لگ گئے، صفائی وی ہو گئی۔ ایہہ وی مٹی نال بھریا پیا سی وچارا، صاف ہو گیا۔ جھاڑ پونچھ ہو گئی، ہن صرف ایہنوں میں جھولا چ صاف کر کے نہیں اندر۔ اودھروں جھاڑو پھیر لیا توں، ایدھروں جھاڑو اوداں ای پیا۔ جدھر اوکھا سی اودھر پہلے کر لیا، ایس کرکے۔ شکر الحمدللہ جی، گھر دی مکمل صفائی ہو گئی اے، جینوئن صفائی ہو گئی، سمجھو کہ 5 دن بعد صفائی کیتی اے۔ تے جدوں کچرے نوں دیکھدے سی نا، دل نوں انج کچھ ہوندا سی، دل کردا سی کہ چیکاں ماردا بندہ باہر نکل جاوے۔ اینا کو مطلب کہ کچرا سیگا۔ کچرے توں فیر نا بندے دا دل نا پریشان ہوندا، جدوں صفائی ہو جاوے دل وی صاف ہو جاندا، اینج سکون آ جاندا وا کہ واقعی یار صفائی کیتی ہوئی اے۔ تے میرا ماشاءاللہ جی گھر وی سوہنا ہو گیا تے میری جنت اور اماں جی بیٹھے چارپائی دے اپر۔ تے ہن دیکھو جی گھر کداں دا لگ رہیا۔ لکڑاں جیہڑیاں میں چلھے دے وچ جوڑ تیاں، ہن رکھوں گی جی صفائی توں بعد ای۔ اماں جی دا ہن سالن دی واری آ گئی۔ ہن اماں جی دی یخنی جیہڑی نا اوہ تیار کردے آں۔ تینوں پتہ چل گیا میری ویڈیو بندی پئی، ویڈیو بندی پئی۔ الحمدللہ جی، اماں جی دے نا یخنی واسطے جیہڑا سامان آ، میں سارا کچھ، تے گوشت وی دھو لیا وا، تے نال ای مصالحہ وغیرہ ہر چیز کٹ کے دھو کے وچ پا لئی۔ ہن ایہہ چ پانی پا کے تے اگ بالدے آں، کیونکہ لکڑاں وی میں پہلے دیاں جوڑیاں ہوئیاں سیگیاں۔ ہن دیکھدے کنی کو دیر لگدی اے۔ ایہہ گوشت نظر ای نہیں آ رہیا، سارے وچ پیاز ای نیں۔ گوشت۔ تھلے گوشت؟ اتے پیاز پائے۔ اچھا۔ صحیح، صحیح اے، تھلے گوشت اے۔ ایہہ گردن دا گوشت اے۔ تے ایہدے وچ نا کالی مرچ وی پینی اے، تسی مینوں لیا کے دیو۔ کالی مرچ کوئی نہیں ہیگی گھر؟ نمک تے کالی مرچ پانی۔ اچھا۔ لیاندی نہیں ہے۔ نہیں، کالی مرچ جیہڑی ہیگی مقدس، اوہ اوتھوں جا کے لے آئیے اوہدے کول، تاکہ اوہ تازہ پیہ کے دین گے نا۔ جیہڑی بازاری ہوندی پیکٹاں والی، اوہ تے نہیں نا صحیح ہوندی۔ صحیح۔ فیر اوہ لیا دیاں؟ تازہ لیو۔ جتھوں مصالحے مسولے لیائی دے۔ ہاں جی۔ چلو۔ لو جی، کالی مرچ دا پاؤڈر ایہدے وچ پسائی کردے ہو یا ہویا پیا؟ اچھا، اچھا۔ کر کے دیو فیر۔ چھوٹا جیہا، اینا کو لمبا جیہڑا جار نہیں ہوندا، اوہ بھریا جاوے۔ یعنی کہ ہاں، کر دیو، تاکہ کوئی مہینہ دو لنگھ جائے۔ بلیڈ لگیا ہویا۔ اوئے ہوئے ہوئے، جنت چیخاں ماری جا رہی ایدھر۔ اینا دھواں کیتا ہویا مقدس، او دوروں مینوں نظر آیا، میں کہیا دھواں اینا کتھے ہیگا؟ ایہہ جدوں اندر وڑیا، میں کہیا سارے ویہڑے چ دھواں پھیلیا۔ اچھا، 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 اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے وے وے وے، اے وے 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 وے۔ اے مرچاں کالیاں 150 گرام بریک کروا کے لیایا۔ اے لو امی، آہ تہاڈے واسطے۔ ایہہ کسے جار ہی پا لا۔ واہ جی واہ۔ یہ کیا، کیا ہوا؟ اوئے اوئے۔ جنت گل بیٹا، دادو کے پاس بیٹھو، گود میں بیٹھی ہو آپ تو۔ اے ڈوئی گرا رہی ماں، ڈوئی گرا رہی اے۔ آ ویکھ لا، ایہنے اگے وی ڈوئی دو واری گرا دتی میں۔ کملی جی قابو ہی نہیں آندی تہاڈے توں۔ تھوڑا دیو نا، ویکھن سی بالا آ رہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، امی واسطے۔ اوئے ہوئے، کیا بات ہے۔ ایہہ میں پانی ادھا سکنا ایہدے چوں، فیر جا کے یخنی تیار ہونی۔ کتنی ہے؟ ایہہ ادھا کلو گوشت۔ آ رکھو پر۔ ادھا کلو گوشت تے تھوڑا پیاز تے ٹماٹر تے لہسن۔ شام وی جی ہو گئی ہے تے مقدس پانی چیک کر کھاں کنی کو دیر ہے۔ میں تیرا ڈھکن اتوں لاہ دئیے، پانی سکنا ہی تے دے۔ ہاں، سکنا ہے۔ تسی ڈھکن لاہ دے۔ دتی رکھو تے نہیں سکدا۔ بس بہت۔ ڈھکن لاہ دئیے۔ نہیں، نہیں، سن سکن دے پانی۔ تے گرکی پانی۔ پانی بہت ہے۔ ایہہ جنا، ایہہ جتھے ایہہ لکیر ہے نا، اس تائیں سکانا آپاں۔ وکھیاں تائیں۔ وکھیاں تائیں، وکھیاں تائیں۔ کی نہیں، نہیں، کناری۔ وکھیاں۔ آئیں کر کے نہیں مڑی ہوئی۔ اچھا، اینوں ہور فیر پانی پائیے ایہدے چ؟ مڑی ہوئی تاں اتے تک ہے امی۔ ہاں یار، تینوں تو پیا نا بھئی ایتھاں تائیں۔ ہاں۔ ایہہ میں وی ایہہ گل پئی کرنی۔ وی ایتھے تائیں، تھلے تائیں ہونی۔ ہاں، وکھیاں تک، صحیح ہو گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست ہو گئی، یخنی تیار ہو گئی۔ ایویں ہی ہوندی یخنی۔ ہاں جی۔ اور ڈوئی پھڑے۔ کمال دیو۔ گوشت صاف سی نا؟ ہاں جی، زبردست سی۔ کوئی صاف اینا زیادہ نہیں سیگا۔ ہوندا نا لکڑیاں جدوں ٹکدے تے گوشت دے نال لگ جاندے۔ ایداں نہیں۔ الحمدللہ جی، اماں جی دی یخنی جیہڑی نا تیار ہو گئی ہے تے ہن بسم اللہ کر کے اماں جی نوں نا پا کے دینے برتن چ تاکہ اماں جی روٹی کھا لین۔ جی، خوشبو تاں بہت مزیدار آ رہی ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، میری دھی نے دیکھو سکارف کیتا، چھوٹی جی نے، ہے نا؟ ہے نا؟ ماشاءاللہ، بہت پیارے لگ رہے۔ کہندی، "اماں جی، دسو کداں دا بنیا؟" الحمدللہ جی، کھانا شانا اسی کھا لیا ساریاں نے، تے ہن بنائی اے جی اماں جی واسطے دودھ پتی، تے اپنے واسطے اسی بنائی اے جی چائے۔ تے اسی کہیا نالے اگ سیکدے آں تے نالے نا چائے پینے آں۔ کیونکہ نا زکام وی فیر دوبارہ ہو گیا۔ تے ساڈی جیہڑی جنت اے تے میں سر تے ٹوپی دیندی آں، دوبارہ دوبارہ فیر لاہ دیندی اے، لاہ کے تے آہ جیہڑیاں تڑیاں جی ایہناں نال کھیڈن لگ جاندی۔ امی جان، امی جان، امی، امی جان اٹھی بہو، ددھ پتی آ گئی تہاڈی۔ ددھ پتی آ گئی۔ ددھ پتی کدوں آئی؟ ایہہ اللہ نے بھیجی ماں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیو تے انجوائے کرو۔ بڑی گپ شپ لا رہے ہو ماں پت۔ اوئے۔ بڑی چلاک۔ پی لئی توں چاہ؟ میں پی وی لئی۔ بڑی ٹائم لایا ای۔ مینوں ہور لبھ گئی، میں ہور پی لواں۔